جان دیو نا ماما دے اندر اینے حوصلے اولاداں دے بارے تے نہیں ہوندے اولاد نو کنڈا چبے ماں دے دل نو جا کے ٹھوکر لگ دیئے پتر زمین تے گرے یار اے واقعہ سنیا جے ذرا دل تے ہاتھ رکھ کے سنیا جے میرے کول الفاظ نہیں میں کتھوں الفاظ لے کے آواں ان واقعہ نو بیان کرن لگیا روایت صحیح البخاری کتاب الجنائز حدیث نمبر 1301 نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے ایک آپ دے صحابی ایک دی صحابیہ جدا نام ام سلیم رضی اللہ تعالی عنہ دا نکاح ہویا ہے حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ دینا نکاح جڑا ہویا نا بڑا مزیدار دلچسپ جہا واقعہ ہے انہاں دا نکاح ہویا ہے ابو طلحہ مسلمان نہیں سی فرمایا کہ تساں مسلمان ہو جاؤ تے میں تواڈے نکاح اندر آ جاواں گی جڑا مسلمان ہونا ہے نا او حق میں رسی رکھ دیواں یار جدی زندگی جس عورت دی زندگی دا حق مہر ہوئے کہ میرا خامد اسلام اندر آ جائے یعنی پھر میرا خامد بن جائے گا اگر اے مرد اسلام قبول کر لے یعنی اسلام دی قبولیت حق میں ٹھہرے آئے تے ہن اگے اس جوڑے دی زندگی دیکھنا اللہ پاک نے اس جوڑے دی اندر کس طرح دا صبر رکھے ہے پیاریو اتنیاں بیبیاں صبر والیاں نے انتہا دیاں صبر والیاں جتے بے صبری والیاں اتے صبر والیاں کیسیاں صبر والیاں بیبیاں کرو صدقے قربان جاوائے دے صبر تو حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ دی شادی نکاح ہو گیا ہے وقت گزرے اللہ پاک نے بیٹے جیسی نعمت دے نال نوازے آئے جس وقت بیٹا ہویا حضرت ابو طلحہ ایک دن سفر تے کچھ وقت واسطے کچھ دنہ واسطے تیاری کر کے اپنا زادے رات سامان تیار کر کے چلے نے اچانک بیٹا بیمار ہو گیا بیٹے دی دوائی لے آ کے باپ نے دے چھوڑیے ایدی ماں ام سلیم نو کیا ہے اے میری گھر والی بیٹے دی ذرا خیال کرنا تیمارداری کرنا میں جلدی لوٹ آواں گا فرمایا میرے سر دے تاج چلے جاؤ میں سنبھال لواں گی سب کچھ فرمایا کہ ابو طلحہ چلے گئے نے گھر چھوڑ کے جس وقت گئے نے 2 دن 4 دن 5واں 6واں دن آیا ہے ایویں ایک ہفتہ گزرن دی دیر جس رات جس شام نو حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ نے واپس پلٹنا آئی ادو ہی واپس پلٹے نے ادھروں کی ہویا انہاں دا لخت جگر اللہ نو پیارا ہو گیا او بیٹا اللہ نو پیارا ہو گیا ہن ام سلیم قربان جاواں ام سلیم تیرے حوصلے تیری بردباری تیرے صبر تو قربان جاواں دنیا جہان دے صبر تیرے صبر تو قربان کر دیواں انہاں نے بیٹے نو تیار کیتا ہے بیٹے نو کپڑے اندر لپیٹے آئے کمرے دے اندر چار پئی بچھائی ہے اس تے اوپر اس طرح لٹا چھوڑے آئے جس طرح بچہ سو رہا تے آرام کر رہے آئے ادھروں خامد آیا تے خامد نے آ کے سب نالوں پہلے کی پوچھے آئے پیارے ہو جدوں تساں تے میں اپنے گھر اندر سفر تو واپس جائیے یا اپنے کاروبار تو شام نو واپس آئیے اساں کی وینے اے میری بیٹی کی حال ہے چھوٹے چھوٹے پتر تے بیٹیاں ویڑے اندر سین اندر دوڑ کے امدیاں نے بابا دے گل لگ دیاں نے بابا آ کے سب نالوں پہلے اولاد دی خیر و عافیت طلب کردا ہے فرمایا کہ ابو طلحہ آئے نے آ کے پوچھے ام سلیم دس میرے پتر دا کی حال ہے میرے بیٹے دیاں طبیعتاں کیسیاں نے فرمایا ابو طلحہ میرے سر دے تاج تہاڈا بیٹا بالکل ہی سکون اندر آ گیا ہے بالکل ہی ٹھیک ہو گیا سکون ہی سکون ہے آرام کر رہا ہے نہ چھیڑیا جے آ جاؤ ام سلیم نے کی سوچیا میرا خامد آئے گا تے تھکیا ٹوٹیا پتہ نہیں کن حالات دا ماریا ہویا گھر دے اندر آئے گا آ کے میں اپنے دکھ دے سامنے رکھ دواں اپنیاں مصیبتاں دے سامنے رکھ دواں کتے نہ ہوئے میرا خامد پریشان ہو جائے ہائے ہائے ام سلیم تیرے صبر تو تیری فرما برداری تو تیرے تحمل تے تیرے حوصلے تو دنیا جہان دے صبر تحمل حوصلے قربان کر دے ماں ام سلیم رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اے میرے سر دے تاج آ جاؤ رات پہ گئی ہے کھانا پیش کیتا ہے ام سلیم نے خامد دے نال رات گزاری ہے جس وقت رات گزاری ہے صبح فجر دی اذان نو اجے کوئی وقت آئی
حضرت ابو طلحہ تیار ہوئے نے نماز واسطے. ہن اے صبر والی حوصلے والی بیوی نے اپنے خاوند نو کول بلا لیا ہے. آ کے پتہ کی کہن لگی ہے میرے سر دے تاج میں تواڈے کولوں ایک سوال کرنا چاہنی ہاں. مینوں اے تے دسو بندہ کسے دی امامانت جڑی اپنے کول رکھی ہوئے اونوں واپس کرنی چاہیے یا نہیں کرنی چاہیے؟ فرمایا ہاں ام سلیم او دا حق ہے اونوں واپس کرنا چاہیے. فرمایا ام سلیم تم مینوں کی کہنا چاہ رہی ہیں؟ پچھلی رات دا وقت ہے, دن چڑھن والا, نماز دا وقت ہون والا ہے. فرمایا میرے سر دے تاج تواڈی دل آزاری اچانک تانوں دکھ سنانا میں مناسب نہ سمجھیا. جڑا پتر اللہ پاک نے دتا سی او تے تواڈے آن تو پہلے رب نو پیارا ہو گیا ہے. اے میرے سر دے تاج ابو طلحہ رو پے گڑ گڑا کے اے ام سلیم قربان جاواں تیرے حوصلے تو, صدقے جاواں تیرے حوصلے تو. اینا حوصلہ جان دیو نا ماواں دے اندر اینے حوصلے اولاداں دے بارے تے نہیں ہوندے. اولاد نو کنڈا چبے ماں دے دل نو جا کے ٹھوکر لگ دیے, پتر زمین تے گرے ماں دا کلیجہ پھٹن تے آ جاندا ہے. پیاریو اے ماں وی تے قربان صدقے جاواں اے دے صبر تے حوصلے تو. لیکن اللہ فرماندے نے ان اللہ مع الصابرین, جڑا صبر کردا اے میں او دے نال ہننا وا, جڑا حوصلہ کردا اے میں رب او دے نال ہاں. بے صبری کر قوم دے نال میرا رب نہیں, نہ شکری قوم دے نال میرا رب نہیں. پھر گئے نے اٹھے نے اپنے بیٹے نو دفن کیتا گیا ہے. دفن کرن تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیچھے جا کے نماز پڑھی ہے. جس وقت سلام پھیرے ہے تے حضرت ابو طلحہ جان دے اولاد ہی ہوندی ہے پاویں بچپن اندر ہوئے رب لے لے. اے پریشانی ہوندی ہے, ازمائش تے ازمائش ہی ہوندی ہے. جا کے نبی دے قدماں دے اندر بیٹھ کے سر جھکایا. نبی پاک نے فرمایا ابو طلحہ کیوں پریشان لگدا ہے؟ فرمایا اے محبوب جی اینج واقعہ آئے ہویا ہے, میری بیوی نے اس طرح کیتا ہے. فرمایا تیری بیوی دے حوصلے تو قربان چاہیے. تیری بیوی اتنی تیری وفادار بیوی ہے کہ تینوں رائی دے دانے برابر دکھ آئے تیری بیوی نہیں برداشت کر دی. لیکن میں دعا کرنا وا جیڑی تساں رات گزاری سی اللہ پاک تواڈے دونوں میاں بیوی اندر برکت فرما دے. ویکھیا جی اللہ نے ہن صبر دے بدلے اندر جزا کیویں دتی ہے. پیاریو صبر دا دامن نہ چھوڑیا جے. دکھ بڑے تو بڑا آ جائے, مصیبت بڑے تو بڑی آ جائے, وقت آیا اللہ پاک نے انہاں نو پھر پتر دتا ہے. او دا نام رکھیا ہے عبداللہ. اگلا سال آیا ہے رب نے پھر پتر دیتا ہے, بڑا حسین تے جمیل پتر دیتا ہے. او دا نام رکھیا ہے اسحاق. اللہ پاک نے تیسرا پتر دیتا ہے, او دا نام رکھیا ہے اسماعیل. اللہ پاک نے چوتھا پتر دیتا ہے, او دا نام رکھیا ہے یعقوب. اللہ پاک نے پھر پنجواں پتر دیتا ہے, او دا نام رکھیا ہے عمیر. اللہ پاک نے پھر اس صبر دی جزا تے برکت دے بدلے اندر اللہ پاک نے پھر پتر عطا کیتا ہے, نام رکھیا ہے عمر. پھر پتر عطا کیتا ہے, نام رکھیا ہے محمد. پھر پتر عطا کیتا ہے, نام رکھیا ہے زید. پھر اللہ پاک نے پتر عطا کیتا ہے, نام رکھیا ہے قاسم. او پکی کھوئی دے بسنے والو ذرا دل تے ہاتھ رکھ کے جملے نو نوٹ کرنا, اس نچوڑ نو نوٹ کرنا. تواڈے دل نو ہلا کے رکھ دین والا جملہ. اللہ پاک نے اس تو بعد اس جوڑے نو 9 پتر عطا کیتے نے تے 9 دے 9 پتر قرآن دے حافظ تے قاری تے عالم بن گئے نے.